بچ کر
لگی تائے رئی رو دیکھے امشیر خات لکھی آیا شمر نے حاکم کو تے عزا کی تائے ظلم اخیر او یا سان بچ کر پل دے مارے بھینی دے سامن ویر پتا بھی آئی ستر قدم دے اودیا بھینی گڑ گڑ قدال کی تائر رئی رو دیکھ امشیر سین ادا چھڑ کے جاو آبادی میں سین ادا چھڑ کے جاو آبادی میں ناشتے پتھ را آگا وزن چھوڑ کے حسین بادشاہ حسین خلیل دا مقتل تے گئی اسماعیل کو آگے او بہو اوکھا اٹھیا شاہ وال گیا یارو نام عباس نہ جاگے پتہ پہ آئی ستر قدم دے ترے بڑی آو ترے بڑی قرآن جاگے او یار مانے او ڈٹا شمار کو ہسدا اون دیا زلفا وچ ہتھ باگ آئے حسین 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 آئے حسین